آپ فرماتی ہیں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی لمبے قدیاں عورتیں اندر آ گئی فرماتی ہیں میں کچھ نہیں آنی تسی کون سارے تو وڈیری کہن لگیا میں نہ روئینا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں کچھ نہیں آنی کدھر آئی کہن لگی مقدرات ناز کرنی محمدیاں دائیاں بن کے آئیاں جبریل پوچھتا ہے میں وڈا کہ تسی وڈے ہو نبی کریم نے فرمایا پہلے تے دسو نا تسی کدوں دے ہو تے جبریل عرض کردا کی دسا کدوں دا یا رسول اللہ ادو تے نہ سال تے نہ دن تے نہ مہینے تے نہ چند تے نہ سورج تے کی دسا اونج جو ہے سی نا میں او دے مطابق دسنا فرمایا جی جبریل عرض کیتی یا رسول اللہ او جڑا اللہ دے عرش دے اوپر پردے لٹک دے نا جڑے حجاب نے انہاں حجابات وچ جڑا چوتھا حجاب ہے نا اس حجاب دے اندر ایک ستارہ چمکدا سی او 70,000 سال دے بعد ایک بار چمکدا سی تے میں انہوں 72,000 باری ویکھے آئے ان پڑھے لکھے ہو میں نے سچی دوسو 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی 5 ارب 4 کروڑ سال جبریل دی عمر بن دی تے جبریل میرے نبی دے سامنے ہاتھ جوڑ کے کہتا ہون میری عمر دا حساب آپ ہی لگا لو حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لے کے تے جبریل کہندا جی میری عمر دا حساب آپ ہی لا لو نبی پاک نے فرمایا جبریل او ستارہ بھی کھاواں تے پہچان جائے گا تے جبریل کہندا کملی والے دو باری بندہ ویکھیا ہوئے بولدا نہیں میں تا 72,000 باری ویکھیا ہے اکو نگاہ چ پہچان جاواں گا کالے دے والی نے اپنے پہچانی تو یا ماما ہٹایا جبریل ویکھیا راہ گیا تارا میرے نبی دے ماتھے چ پیا چمکدا ہے میرے آقا نے فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ فرمایا جبریل جیڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نائی محمد ہے فرمایا جبریل میں کوئی اجدا نہیں فرمایا قُلْتُ نَبِيًّا وَآدَمُ بَيْنَ الْمَاءِ وَالطِّينِ فرمایا آدم نو بنان لئی اجے تساں فریضیاں مٹی بھی نہیں سی کوئی میں تیو دو بھی نبی شام فرمایا جبریل سن میں کدوں دا فرمایا آدم یہ جے گارے بیچ سی محمد یہ تو بھی تارے آدم جے گارے بیچ سی سبحان اللہ چلیے ایک باری پھر میاں محمد بخش دے دربار تے جنہوں اپنے سننی ہوں تے نازے ہو بولے سبحان اللہ تھوڑا جو اور زور لگا کے بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا اوس ملے ہویا اولی آخر دویں پاس او آپے مل کھلویا لگا دے جا کم رسول کدوں دا رسول ہے یاد رکھے رسول ریٹائر نہیں ہوندہ نبی کدے ریٹائرڈ نہیں ہوندہ نبی ہمیشہ تو نبی ہوندہ ہے ہمیشہ تک نبی ہوندہ ہے تو اسی پوچھو گے میرا نبی کدوں دا نبی ہے تے کدوں تک نبی ہے اے تے میں دسیا کدوں دا نبی ہے چلو میں اے تے قرآن دی کو اور دلیل دے میں پھر میں تانوں دسا کدوں تک نبی ہے اچھا بولو سبحان اللہ
حضرت مریم علیہ السلام جدو اپنے پتر عیسیٰ نو چکیا تے گودی چ لے کے جدو آئیاں نا وادی وچ جدو آئیاں اپنے پنڈ تے چودھریاں پوچھا اے بچہ کون ہے؟ فرمایا میرا پتر ہے۔ تے سارے کہنے لگے ہاں ہائے تیری تے شادی نہیں ہوئی تے بچہ کتھوں آ گیا؟ مریم رو پئی آسمان وال ویکھ نا مریم بطول علیہ السلام نے عرض کی تھی ہن کی جواب دیواں؟ اللہ نے فرمایا مریم بولنا نہیں۔ عرض کی تھی میں بولنا بھی نہیں تے منو میں نے پہ مار دینے کہ میرا تے شوہر کوئی نہیں تے بچہ کتھوں آ گیا؟ اللہ فرمایا تو نہیں بولنا ہن انج کر پتر والی اشارہ کر۔ اللہ فرمایا فاشارت الی کر اشارہ پتر والا۔ مریم نو خیال آیا پہلے دن دا پتر ہے تے ایک ہی بولے گا اے میری گواہی کیویں دے گا؟ حضرت مریم نے جڑ ویلے اپنے پتر عیسیٰ والی اشارہ کیتا عیسیٰ اپنی ماں دی گودی چ بول پے تے آپ نے فرمایا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ فرمایا میری ماں تے اعتراض نہ کرے آج، فرمایا انی عبداللہ میں اللہ دا بندہ بن کے آیا ہوں، آتانی الکتاب میں انجیل کتاب لے کے آیا ہوں، وجعلنی نبیا فرمایا میں نبی بن کے آیا ہوں۔ نوجوانوں جھوک دیتا ہے ہونے والے ہوں عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے کہ ماں دی گودی جگہ دینے میں نبی بن کے آیا ہوں تے جیتا مقتدی ماں دی گودی جے نبی ہے جیڑا مسلح سے کھلوتا ہے او قدوں دا نبی ہوئے۔ عیسیٰ ماں دی گودی چ کرے وجعلنی نبیا میں نبی بن کے آیا۔ پتہ لگیا نبی آ کے نہیں بن دے نبی بن کے آن دینے۔ نبی آ کے نہیں بن دے مرزا قادیانی آ کے بنن دی کوشش کردا رہا آ کے نہیں بن دے نبی بنا کے بھیجے جاندے نے۔ اللہ فرماتا وآتیناہ الحکم صبیا حضرت یحییٰ دے متعلق اللہ نے فرمایا اساں انہاں پنگوڑے چی نبوت دے دیتی اور عیسیٰ ماں دی گودی چ نبی یحییٰ پنگوڑے چ نبی تے میرا نبی فرمایا کنت نبیاں و آدم بین الروح والجسد فرمایا اجے آدم دے جسم چ روح بھی نہیں سی آئی میں ادو بھی نبی ساں ادو بھی نبی ساں۔ پڑھا قرآن پھر میں اپنی موج چی لگا تسی بھی تھوڑی موج چاہ جو پھر میں تو اما حلیمہ دے بیڑے چھاڑ رہا ہوں کیونکہ دو ہستی ایسی ہیں انہوں نے ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوتی۔ ایک حضرت سیدہ آمنہ ایک اما حلیمہ۔ آخر تے میں جلدی جلدی بس دعا دا کٹھا ذکر کر کے بس اجازت چاہنی میں ایک اور محفل تے پہنچنا ہے۔ اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اس آیت تے ذرا غور کریو۔ میں نو تسی حافظ جی بھی کہندے ہو علامہ صاحب بھی کہندے ہو حضور بھی کہندے ہو پیر صاحب بھی کہندے ہو خلیفہ صاحب بھی کہندے ہو بڑا کچھ پر میرا اصل نام کی عمران یہ میرا ذاتی نام باقی میرے صفاتی نام ہے۔ آسی صاحب بھی میرا ذاتی نام علامہ صاحب قاری صاحب حافظ جی کہہ سکتے مگر اصل نام ذاتی ہونا بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ دا جڑا اس میں ذاتی ہے او اللہ ہے اون جو الرحمن بھی ہے الرحیم بھی ہے الرؤوف بھی ہے الباقی بھی ہے الاول بھی ہے الآخر بھی ہے الباطن بھی ہے الظاہر سارے نام دن مگر دا ذاتی نام جڑا او اللہ ہے او دے علاوہ کوئی اور اللہ ہو سکدا کیونکہ اے دا ذاتی نام ہے۔ کملی والے دا ذاتی نام ہے محمد۔ احمد بھی میرے نبی دا ذاتی نام ہے کیونکہ ماں نے نام احمد رکھیا دادا جی نے نام محمد رکھیا ٹھیک ہے۔ پر اللہ نے قرآن دی آیت کی فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ نے نہیں فرمایا یصلون علی المحمد یصلون علی الاحمد او ذاتی نام سن پر فرمایا نبی صفاتی نام تے اپنی باری آئی تے فرمایا ان اللہ اپنا نا ذاتی تے یار دا صفاتی یا اللہ انج کیوں اللہ فرمایا کملی والے پہلی تے گل اے کہ تیرے تے میری صفتاں درود نہیں بھیج دیاں تیرے تے میری ذات درود بھیج دی ہے۔ تو دوسرا اللہ نے ارشاد فرمایا کملی والے اللہ نے فرمایا اللہ نبی تے درود بھیج دے عرض کی دیا اللہ کدوں دا بھیجنا ہے
جدوں تک بھیجے گا اللہ نے فرمایا ان اللہ فرمایا اللہ نبی تے درود بھیج دے عرض کی دیا محمد احمد کیوں نہیں آکھیا فرمایا لوگوں کو بھلیکھا نہ پے جائے جدوں ماں نے احمد محمد نہ رکھیا اللہ ادو محمد دا ذکر کرن لگا جدوں تک میں اللہ ماں جدوں تک تو نبی ہے ادو تو لے کے ادو تک میں تیرا ہی ذکر پیا کرنا تو جدوں دا نبی ہے تے جدوں تک نبی ہے تیرا رب ادوں دا تیرے تے درود بھیجدا ہے تیرا رب ادوں تو لے کے ادوں تک ہی تیرے تے درود پیا بھیجدا ہے گرامی قدر اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم اللہ فرماتا حریص علیکم اے او رسول آئے کہ غلامہ دا مشقت وچ پینا اس رسول تو برداشت نہیں بڑا حریص ہے غلامہ دا کدے غاراں دے وچ تے کدے یاراں وچ بیٹھ کے آکھے رب حبلی امتی رب حبلی امتی کڈا بدبخت امتی تے جڑا کلمہ پڑھ کے میلاد دا چن چڑھے نا تے جنے کھنے نو پیا پوچھدا ہے اے میلاد مناونا کتھے لکھیا ہے بھائی امین نو پوچھدا تو لائٹاں بڑی لوائیاں اے کیوں لوائیاں کتھے لکھیاں اے میلاد مناونا کتھے لکھیا اللہ تے قرآن چ فرماتا ہے رسول او آیا ہے جڑا عزیز علیہ ما عنتم حریص علیکم کوئی او نبی تے ہر ویلے امتی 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 آکھے ہاں جدو ماں دی گودی چاہے نا تے ماں کہہ دیئے لب پہ ہل دے مکان لا کے سنیا تے آواز آئی امتی معراج تے گئے تے اللہ نے فرمایا مگو جو مگنا ہے اکھے امتی تے جدو قبر چ رکھیا تے حضرت قسم بن عباس میرے نبی دے چاچا عباس دے بیٹے فرما دے میں آخری بندہ جڑا نبی پاک دی قبر چ نکلیا فرما دے نبی پاک نو قبر انور چ رکھ کے جدو میں نکلن لگا نا باہر حضور نو دفن کرن لگے فرما دے مینوں اچانک خیال آیا میں آخری باری پھر نہ محمد دی زیارت کر لواں فرما دے میں دوبارہ قبر اتریا تے میں حضور دے چہرے تو کپڑا ہٹا کے دیکھیا لب پہ ہل دے کان لا کے سنیا تے آواز آ رہی سی امتی او نبی آوے تے آکھے امتی او نبی جاوے تے آکھے امتی تے امتی کڈا بھیڑا او کہندہ نبی دا میلاد بنونا کتھے لکھے ظالمہ تو تے اپنے ہر سان علی یا رسول اللہ دے نعرے لگامے تے روز میلاد بناوے نا نبی دے ایک بار امتی کہندہ حق ادا نہیں کر سکتا میں اکثر مثال دینا تے اج پھر دیوا لگا ایسے ویرے کسے فروٹ دی دکان تے جائیو نا اتھے کھڑے ہو کے ویکھے بلا کوئی ایک گاہک بھی انج دا آندا ہے اچھا جی تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد حضور بچہ نہ سال دا بیمار ہے کہندے کوئی زندہ نہیں میرا تشریف لے آج میرے بابے اندر جوڑے صدقہ ٹور کے جاؤں گے انشاءاللہ سیاں دے جوڑے اندر صدقہ ٹھیک ہو جائے انشاءاللہ اچھا بولو میں مڑ واپس لے چلا تو انو بے میں جلدی تقریر چھڑنی سی ارادہ میں کر لیا سی کہ بس میں ہور دو چار باتیں کر کے چلے ہیں پر میرے کانے چاہ کے کسی آکھیا نہیں جی لمبی تقریر کرو ہن میں لمبی کر لگا انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی صاحب اورے فجر پڑھا کے جانا ہے ہون تک میں اپنا رانجا راضی کیتا ہون میں توڑا رانجا راضی کرن لگا بھائی آج سویرے کسی فروٹ دی دکان تے جائیو تے بیکھیو بھلا چھوک دیتا دی کسی ریڑی کسی فروٹ دی دکان تے کوئی ایک گاہک بھی ایک آندا ہے جڑا آ کے تے دکاندار نو کہے اے پیسے پورے لے لو تے اے تہاڈی دکان تے جنہ گلیا گلیا سڑیا سڑیا فروٹ ہے نا اے مینوں دے دیو کوئی آندا ہے اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے اس نبی دا میلاد مناونوں تیرا جی نہیں کردا جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لینے
آکھے گندے مندے مینوں دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نوں یہ جدا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرن گے نوجوانوں اللہ نے جڑے ویلے قلم نو فرمایا تقدیران لکھ عدد دیارے اللہ نے فرمایا نون والقلم وما یسطرون اللہ نے قلم نو فرمایا تقدیران لکھ قلم نے عرض کی تھی یا اللہ کی لکھاؤ فرمایا لکھ آدم دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ قانون کی ہے فرمایا جڑے آدم دی امتی نیک ہون گے جنت جان گے جڑے گناہگار ہون گے دوزخ جان گے قلم نے لکھ عرض کی تھی اگے کی لکھاؤ فرمایا ابراہیم دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے لکھ عرض کی تھی اگے کی لکھاؤ فرمایا موسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاؤ فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا فرمایا محمدی امت دا قانون لکھ قلم نے پوچھی آئی نہیں آپ ہی لکھن لگی اللہ نے فرمانی قلم ٹھہر جا کی لکھن لگی ہے کہن لگی یا اللہ قانون بدل دائی نہیں پرانا ہی قانون لکھائی جانا ہے میں اوہی پرانا قانون لکھن لگی ہوں اللہ فرمانی قلم ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے عرض کی تھی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار امت گناہگار ہے امت گناہگار ہے تے رب بخشنہار ہے امت مذنبۃ و رب غفور امت گناہگار ہے تے رب بخشنہار ہے تیرا اجے بھی نبی دا میلاد مناون جی نہیں کردا اور جس نبی نے تیری ازل دے دیاڑے لاجاں رکھ لیاں نوجوانوں جھوک دیتا والے او ازل دے دن کیسا منظر ہوئے گا کیسا منظر ہوئے گا بھائی کیسا منظر ہوئے گا جدو اللہ نے آکھے ہوئے گا آدم آ روحاں تیریاں ابراہیم آ تیرے امتی ہونگے موسیٰ آ تیریاں عیسیٰ آ تیریاں داؤد آ تیریاں زکریا آ تیریاں سلیمان آ تیریاں موسیٰ عیسیٰ آ تیریاں محمد دا میلاد منایا کر ازل دے دہاڑے محمد دی بانڈ بے چایا سائیں عزیزن علیہ ما انتم حریصن علیکم اللہ سرکار کی آمد اقبال کی آمد ستارے ختم نبوت ستارے ختم نبوت ستارے ختم نبوت زندہ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ ایک چکر حضرت پیر باہو دا دربار دا نہ لا کے آئیے بھائی اچھا بولو گے تے جاواں گے نا بھائی ہاتھ ہو بندہ چکتا جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے تے جڑا نہیں ہاتھ چکتا نال دا بیلی سہارا کراؤ تو دا ہاتھ چک کے جگا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا ایوی گانا بھارا ہونال شفاعت اے سرور عالم چھت سی عالم سارا حد بحد درود نبی کے جدائد اسارا میں قربان تنا کی باہو جنا ملیا نبی سہارا
جے میں قربان تینا پی باہو جنہ ملیا نبی سہارا ہو ایک دن نہ مدینے دی عورت آ گیا میرے نبی کو توجہ ہے تھکے تھے نہیں ہاتھ کڑ کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ٹھیک نہیں میں کچھ نہیں کہتا ہوں ہاتھ چوکے سبحان اللہ بولو بھائی سبحان اللہ میں ذرا چیک کیتا ہے اے مولوی چیک کرنا ہوں دن مولوی صاحب بھی چیک کر دیں دے اونچا بولو سبحان اللہ مولوی کھنگورا مارے نا تے کہندے نے گیا ہی ہے نا میں صدقے تو اللہ تعالیٰ خوش رکھے عورتاں آ گئی مدینے دی ایک دن نبی پاک دی بارگاہ عرض کر دیا نے یا رسول اللہ یہ سارا دین مرداں واسطے آیا حضور فرما کیوں تے عورتاں کہہ دیا یا رسول اللہ تواڈے پیچھے جمعہ پڑھن تے مرد خطبہ سنن تے مرد جہاد تے جامن تے مرد ہر ویلے تواڈیاں خدمتاں کرن تے مرد تے اسی عورتاں بچے پالن آئیاں دنیا تے ساڈا دین کوئی نہیں سانو کون سکھائے گا میرے آقا نے فرمایا چلو انج کریا کرو ہفتے چ ایک دن تسی عائشہ دے حجرے چ آ جایا کرو میں محمد تانوں بھی دین سکھایا کرا گا اچھا بھائی نوجوانوں جھوک دیتا والے میں نے سچی دسو او کیسا منظر ہوئے گا گلی ہوئے مدینے دی حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا محفل میلاد ہوئے عورتاں دی تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا کیسی میلادی محفل ہر ہفتے اما عائشہ صدیقہ دے گھر سجدی ہوئے گی عورتاں نے مدینہ دیاں کٹھیاں ہو جانا تے میرے نبی نے خطاب فرمانا میرے نبی خطاب فرمانا یاد رکھیو ہر نبی خطیب ہر نبی خطیب اللہ نے فرما ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ اللہ فرما کملی والے اللہ وال بلاؤ سونی تقریر کر کے حکمت دے نال تے والموعظۃ الحسنہ دے نال بلاؤ روکنو اللہ وال ہر نبی مقرر تے خطیب آ جڑا خطابت دا فن ہے نا اے نبوت دا فیض ہے خطیب بندہ نہیں یاد رکھو ایک گاڈ گفٹڈ چیز ہے دو بندے میں سمجھنا ایک شاعر تے ایک خطیب اے بندہ محنت نال نہیں بن سکتا کیوں جی من دے ہو نا شاعر اور مقرر بندہ اپنی مرضی نہ نہیں بن سکتا نہ محنت نہ بن سکتا اے اللہ کریم پیدا فرماتا ہے ایک خاص عنایت ہوتی ہے ایک گاڈ گفٹڈ چیز ہے پڑھ لکھ کے ساڑھے بڑے بڑے استاد سن جنہوں کو لسی پڑھے پر تقریر نہیں سن کر دے ہیں نا ساڑھے بھی استاد پتہ لگ گیا کہ پڑھ لکھ کے بندہ تقریر نہیں یہ نہیں ضروری کہ بندہ بہت بڑا مناظر ہوئے تو پھر نہیں تقریر کرنا ایک خاص فن ہے اللہ کریم عطا کر دے ہر نبی خطیب ہر نبی مقرر میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرمایا کچھ جادو والیاں تقریراں ہوندیاں نے حضور نے فرمانا چھے جادو ہوندہ وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا جادو ہوندہ تقریر ان مقرر ماننا میں خطیب تا پترہ تے آپ بھی خطیبہ میں پیو دادے تو خطیبہ تے میں اے دعویٰ کرنا مبر رسول تے بے کہ جدی تقریر چھے جادو نہ ہوئے منو مقرر ہی نہیں مانتا کیونکہ میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا خطیب ہوندہ یہ ہوئے جدو بیان چھے جادو ہوئے بندے نو نیند آئی ہوئے وہ بھول جائے واش روم جانا بھول جائے تقریر دے دوران ان مقرر میں سمجھنا جنہوں بھول جائے دنیا تقریر دے دوران انہوں غوث پاک جدو تقریر فرما دے سانا تے جنازے نہیں سن گنے جاندے انہی دنیا دے کلیجے پھٹ جاندے سن آپ دی تقریر سن کے تے جتھے میرا نبی تقریر کرے اور جنہیں معراج دی رات نبیوں نے خطاب کتاب ایک دن اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام تقریر کر رہے تھے کدھر عورتہ دا بھی انتظام سی پردے چی عیسیٰ نے ہو رہے کیوں دی تقریر کی تھی ایک مائی دی آواز آئی تے مائی کہن دی واہ مریم تیری عظمت تو صدقے جاواں آپ پتر نو جنم دیتا ہے جڑا ایڈی سونی تقریر کر دا ہے پورے پاکستان چو مائیاں میرے گھر ہوں دیا تے میں مائیاں نے پوچھا نا ماں جی کدھر ہے تو کہنے تو اڈی امی ویکھن آیا او کیڑی ماں جنے آسی صاحب نے جنم دیتا ہے تے میں کی تے میری اوقات کی
بلا تشبیہ کہہ رہے ہیں حضرت عیسیٰ نے تقریر کی تھی تے مائی دی آواز آئی تے مائی کہہ لگی واہ مریم تیرے تو صدقے جاواں ایڈا سونا پتر جنم دیتا جڑا ایڈی سونی تقریر کردا ہے تے حضرت عیسیٰ پکار کے فرما دے ماں جی میری تقریر سن کے میری ماں تو پہ قربان جاندے ہو کدے محمد دی تقریر سن لو تے آمنہ نو تو کائنات ہی وار کے رکھ دے کدے محمد دی تقریر سن لو کائنات وار دے سیدہ آمنہ تو ایسا مقرر تے خطیب میرا نبی خطیب الانبیاء میرے نبی نے فرمایا بیویو آ جا کرو میں توہانو دین سکھاواں گا تے محفل میلاد عورتاں دی خصوصی خطاب میرے نبی دا ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھ کے فرمایا سنو عورتوں جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نہ رب ماپیاں دے گناہ معاف کرے گا تے او ماپے جاون گے جنت او پیچھو ایک عورت اٹھ کے کھلو گئی تے عرض کر دیئے کملی والے جدے 2 بچے فوت ہو گئے میرے نبی دی رحمت للعالمینی دی عادت موج چاگئی حضور نے فرمایا او ماں پہ بھی جنتی او پچھو ایک اور عورت اٹھ کے کھلوگی تے عرض کر دی کملی والے جدہ ایک ٹر جائے حضور موج چاگئی فرمایا او بھی جنتی نوجوانوں عورتاں ٹر گئیاں تھوڑی دیر دے بعد میرے نبی حجرے دے اندر آئے عائشہ بھیا نکرے بیٹھ روندیاں نے ادھر عائشہ دی اولاد کوئی نہیں نبی کریم نے قریب آ کے فرمایا عائشہ رونی کیوں ہے عرض کر دیا نے کملی والے آؤ کدے 3 ٹر جان جنتی ہے کدے 2 ٹر جان جنتی ہے جدہ 1 ٹر جائے جنتی ہے سنے جدہ ہوئی کوئی نہ میرے نبی دیاں کچے تھروی آگئے فرمایا عائشہ رونا کدہ کوئی نہ ہوئے ادھم میں جو بن گیا میں قربان تینا تھی باہو کہ امتی پوچھا دا نبی دا میلاد منونا کتے لکھے ظالمہ تو تے جے آیا بھی نہیں سجدو میرا نبی تیرے لی دعاواں کر گئے تو پوچھنا نبی دا میلاد تے نبی دا ذکر مناونا کتے لکھے اپنی شکل ویخ تے اپنے گناہ ویخ تے میلاد منا محمد دا کیوں جی علامہ عرفان صاحب میں ٹھیک تقریر کر رہے ہیں نا قرآن تے حدیث دے دلائل تے علماء میرے دائیں بے بیٹھے الحمدللہ میں بھی دے رہے تے بھی ڈھیرا رکھ دینے کول پر میرا تیرے کو ایک سوال ہے شام نو آکے نا تے شیشہ وکھیا کر تے اکھیاں بند کر کے نا تے اپنی زندگی دے سارے پچھلے گناہ سوچیا کر کہ دودھ وچ پانی اسی نہیں پاندے سود نہیں کھا رہے رشوت نہیں کھا رہے حرام کام نہیں کیتے جا رہے اللہ دیا حداں نو پامال نہیں کیتا جا رہا کیڑا گناہ ہے جڑا پچھلیاں قوماں کیتا تھے اسی نہیں کیتا وہ کیڑی نیکی ہے جڑی اسی کرنے ہوتے انہوں نے سی کیتی پھر کی وجہ انہوں نے رب نے بندر بنا دیتا سور بنا دیتا ایک گناہ دی وجہ تو تیری میری شکل کیوں نہیں پی بگڑ دی اسی گناہ کیوں نہیں چھڑ دے بھی نہیں ہے شکل بھی نہیں بگڑ دی پھر انج کریا کر شام نو آکے شیشہ ویکھیا کر تے اکھ بند کر کے گناہ سوچیا کر پھر اکھ کھول کے چہرہ ویکھیا کر جے چہرہ نہیں نہ بدلیا پھر محمد دا میلاد منایا کر رب تیرے وال نہیں پہ ویکھدا او محمد وال پہ ویکھدا تو پوچھنا میلاد مناونا کتے لکھے اپنے گناہ ویکھتے اپنی شکل ویکھتے تو پوچھنا نبی دا میلاد مناونا کتے لکھے تو روز میلاد مناوے نا کہ نبی دے رحمت دا حق ادا نہیں کر سکدا یعنی رحمت میرا نبی تیرے تے میرے تے برس آ رہے میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا عزیزن علیہ ما عنتم حریصن علیکم مناؤ گے نا میلاد بھائی اسی یا جنہوں او باپ او وڈے راجہ جنہوں لگ دا نا میری عزت میرے نبی رکھی ہے او ماں
جدے قدمہ تھلے میرے نبی لے آکے جنت رکھی ہے تے او بیوی جدی قدر ہی کوئی نہیں سی جی انہوں لگتا ہے نا کہ منو اگر جنت دا ساتھی بنایا نا اپنے شوہر دا تے نبی نے بنایا ہے تے او بیٹی جنہوں لگتا ہے نا میں تے زندہ ہی دفن ہو جاندی سا منو تے محمد نے بچایا ہے اس باپ اس ماں اس بیٹی اس بیوی اس خاتون خانہ نو میلاد ضرور مناونا چاہیے اچھا بولو سبحان اللہ اونا نو تے میلاد مناونا چاہیے نا کہ جنہوں نے لگتا میرے تے میرے نبی دیا رحمت آنے میں نے جے پڑھیا کرنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری پڑھو یا نہ پڑھو میں تے پڑھنا مگر میرا دل کردہ نعرہ لائیے سارے سونے تیری کیا بات ہے میں کہنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری انج نہیں ہاتھ چکے نعرہ مارو کملی والے تیری بے ساڑیا ڈھولنا تیری بے ساڑیا ماہیا تیری ساڑیا سونیا تیری انجی بھائی انجی رل کے سارے مل کے پڑھئے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے کیا بات ہے میرے نبی دی 12 ربیع الاول دی رات اچھا جی سنا دیں مصطفیٰ دہائیاں پہ گئے ادھر ہی چلے ہم تھک گئے ہو میں تجھے شروع ہو رہے آکھے ہے لاتے میں ہون شروع کرنے لگا الحمدللہ 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا سیدہ آمینہ فرما دیا میں اس رات گھر وچ کلی سا فرما دیا دیوار کعبہ شکستہ ہوگی تے نبی پاک دے دادا جی دیوار کعبہ اپنے پتران دے نال مل کے بنا رہے تے میں نو انج لگا رات جاری دن آ رہا تے میں نو انج جمیں میرے پتر دے آن دا ویلا ہو گئے آپ فرما دیا میں رون لگ پئی تے رو کے عرض کر دیا نے یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے تے پتر دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے تو میں تے تیرے محبوب دی ماں تے میری خدمت لی کوئی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلمبے کدیاں عورتیں اندر آ گئی فرما دیا میں پوچھنی نہیں تسی کون سارے تو وڈیری کہن لگی میں نہ روئینا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی آنی کدھر آیا ہو کہن لگی مقدرات ناز کرنی محمدیاں دائیاں بن کے آیا فرما دیا پھر وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور جڑا لفظ نور بولے اللہ کا دے چہرے تے ظاہر تے باطن نور و نالا نور ہو جائے خارج منی پھر بولے جے خارج منی یا اللہ او دا چہرہ چمکدہ رہے قیامت والے دن او غر المحجلین بچوں ہوئے او دا چہرہ چمکدہ ہوئے جڑا ایک باری میرے نبی نو نور آکھے خارج منی نور سیدہ آمینہ فرما دیا پھر میرے بچوں نور نکلیا اچھا بولیا جو سبحان اللہ بھائی او دے چہرے تے نور آکھ میں سکتا جڑا میرے نبی نو نور ہی نہ منے خارج منی نور سیدہ آمینہ فرما دیا پھر میرے بچوں نور نکلیا میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا آپ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا
کے دور دنیا کو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا انج نہیں بھائی انج نہیں ہاتھ چوکے لہرا کے سارے میلادی بن جاؤ آ گیا سونا سویرا اسٹیج والے تسی بھی پڑھیا جے آ گیا سونا سویرا ہو گیا یا اللہ جڑا اچھا بولے دے خواب وچ کملی والے ہون صبح جدھر جاوے اے پڑھدا جاوے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو نہیں جو نہیں بھائی اچھی آواز نہ میں تھوڑی آواز سننی ہے آ گیا ایک باری پھر پڑھیا جے آ گیا سویرا ہو گیا ہاتھ نیچے ایک منٹ کرو میں نے سچی دسو گھروں میلاد منانا ہے نا ہے نا تے انہوں تے میلاد کے اندر آ گیا سونا بھائی میلاد تے مطلب ہی ہے کسے دے آن دا ذکر کرنا میں تقریر اتھو ہی شروع کیتی سی آ گیا سونا تے جدو اعلان یہ کرنا ہے کہ آ گیا ہو سکتا ہے کسی دے دین چ خیال آوے آسی صاحب پر آ جڑا تسی کہہ رہے ہو ایک ہی ہاتھ کے چکا رہے ہو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ جبریل نے کعبے تے جھنڈا لگایا جدو میرے نبی آئے تے جبریل کعبے دی چھاتے کھلو کے تے مکے والے اعلان کر کے کہندا ہے آ گیا عجب سارے نہیں پڑھیا حضور دی پھپھو حضرت صفیہ فرما دیا جدو حضور آئے نا کہ پہلی عورت میں سا جڑی کمرے چاہی آپ فرما دیا میں آ کے بیکھا کہ کمرے چے دیوہ پلیا تے دیوے دی لون نظر ہی نہ ہوئے آپ فرما دیا جدر ویخنیاں آ گیا سونا سویرا بھائی ہاتھ چکے لہرا کے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا بھائی اسٹیج والے بھی ہاتھ چکے پڑھو آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا واللہ متم نورہی آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا جے کوئی سویرے پوچھے میلاد منانا کتھے لکھے آئے یہ لاڈی کیوں کرائی آسی صاحب کیوں بنائے یہ علماء کیوں بلائے انہیں لوگوں کیوں بلایا عمرے دا ٹکٹ کیوں رکھے آئے کوئی جواب نہیں دینا بس کہنا ہے آ گیا سونا سویرا ساڈا آ گیا سویرے نے نا اے سارے میرے مصطفیٰ دے تے ایک باری اکھ بند کر کے میرے کہنتے ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار تے میں نو سچی دس یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرہ ہے تے میں ممبر رسول تے بیٹھ کے تیرے کو قسم دے کے اللہ دے گھر چ پوچھنا میں نو سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرہ ہے ایک کملی والدہ نہیں تے کدھر ہے آ جڑا ساڈے اندر ایمان دا سویرہ ہے ایک کملی والدہ نہیں تے اے سویرہ ہور کدھر پھر پڑھو نا آ گیا سونا سویرہ آ گیا سونا سویرہ ہو گیا میرے حضور آئے تے اے سارے سویرے ہوئے نوجوان کہہ رہے ہو بھی پڑھو مصطفیٰ آئے دہائیاں
ਇੱਥੇ ਹੀ ਪੜ੍ਹ ਲਈਏ ਬਈ ਕਿਉਂਕਿ ਮੁਸਤਫਾ ਇਹ ਦੁਹਾਈਆਂ ਹੁਣ ਤੁਸੀਂ ਵੀ ਆਖੋ ਕੈਸੀ ਸਾਹਿਬ ਕਿਹੜੇ ਪਿੰਡੇ ਪਾ ਲਿਆ ਜੇ ਆਪ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਤੇ ਸਾਨੂੰ ਵੀ ਪੜਾਈ ਜਾਂਦੇ ਹੋ ਹੈਂ। ਪਰ ਯਕੀਨ ਕਰੋ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜਦੋਂ ਆ ਪੜਨ ਦਾ ਮੁੱਲ ਪੈਣਾ ਨਾ ਤੇ ਤੁਸੀਂ ਉਸ ਵੇਲੇ ਹਸਰਤ ਕਰਨੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਕਾਸ਼ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਹਰ ਰਾਤ ਜ਼ਿਕਰ ਮੁਸਤਫਾ ਕਰਦਿਆਂ ਗੁਜ਼ਰ ਜਾਂਦੇ। تو مل کے سارے پڑھیے مصطفیٰ دہائیاں اے دہائی پادیوں مصطفیٰ آئے دہائیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں دی رات فیرو مائیاں مائیاں پہ گیاں بس بھائی بس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد النبی تو بھائی آخری گل اما حلیمہ دی سنو باقی پھر اگلے سال انشاءاللہ جدو لوری سننی ہے جو بابا جی کہتے ہیں اما حلیمہ دی لوریاں سننی ہیں میں الحمدللہ ہر سال اما حلیمہ دی گھر دی زیارت کرن جانا تے میں اتھے جا کے اپنے ساتھیوں نو کہنا کہ بھائی اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اور اللہ سارے اندر سی بچ کرے کدے جا کے دیکھو تھے واقعی نبی پاک دے سامہ دی خوشبو ہے کیا بستی تے کیا وادی ہے جدو بھی جاؤ ایک عجیب انسان دی کیفیت ہو جاندی جدو کنواں ویکھنا نا میں جتو نبی پاک بکریوں نو پانی پلان دے رہے میں جدو پہاڑاں دی سیر کرنا تے میں کدے کدے اتھے جا کے پھر بیٹھ کے سوچتا رہنا چل کملی والیا اساں تینوں تے نہیں ظاہری ویکھیا مجھے اللہ کرے نصیب ہو جائے تے اساں پتھر تے ویکھ لینا جس پتھر اتے کملی والے تیری نگاہ پئی ہوئے گی کسے پہاڑ نو میرے نبی ویکھیا ہی ہوئے گا نا کسے درخت وال میرے نبی دی جاتی پئی ہوئے گی نا تے اسی انہاں درختاں انہاں پہاڑاں تے پتھراں نے ویکھ لئیے جنہاں نے کملی والے نو ویکھیا تے جنہاں تے حضور دی نگاہ پئی جنہاں اکھیاں نے دل بر ڈٹھا اساں یوں اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسا لگ پئیاں جد اما حلیمہ لے کے گئی نا میرے نبی نو گھر کیویں لے کے گئی تے بڑی لمبی گل ہے بس لے گئی تے اما حلیمہ نے رات گودی چ بٹھا کے گزاری تے اما حلیمہ ساری رات نہ رخ مصطفیٰ ویکھ دی رہی 7 بکریاں سن اما حلیمہ کو کنیاں سارے بولو کنیاں 7 بکریاں تے اما حلیمہ فرماندیاں دودھ ایک بھی نہیں سی دیندی حضور آئے نا تے 700 بکریاں ہو گئیاں اگے ایک دودھ نہیں دیندی ہون ایک کینا دیندی ہے کہ آپ فرما دیا میرے برتن مک جاندے تے بکری جو دودھ نہیں مکدا امام ابن ہشام نے روایت لکھی آپ فرما دینے کہ آنڈ گماڑ دیا عورتاں اپنے بچہ نو مار دیا تے کہہ دیا میں تسی بھی بکریاں اتھے چاریا کرو جتھے حلیمہ دیا چار دیا نے تے بچے رو رو کے ماما نو کہہ دینے اماں اتھے ہی چارنے ہاں پر فرق انہا نا بیخلا تیریاں بکریاں میں چارنا تے حلیمہ دیا بکریاں محمد چار دے میرا دل کرتا میں تو نے ایک مٹھی جی حدیث پاک سناوا نبی پاک حضور دے ایک صحابی چلے کسے سفر تے ذرا توجہ نہ سنو میں اپنے لطف نہیں سناوا لگا چلے سفر تے بی بی دروازے چ گئے نا تے بی بی پوچھ دیے بی بی صاحب نے عرض کیتی حضور آ جڑی بکری ہے تے دودھ چونا ہے تے گھر چ مرد کوئی نہیں تے دودھ کون چوے گا تے او موڑ کے صحابی رسول اپنی بیگم نو کہنے لگے میں نبی پاک نو عرض کیتی ہے تو بکری تے ڈول بھیج دے وی بچی دے ہاتھ نبی پاک دودھ چو دیں گے مقام تے مرتبے ویکھ میرے نبی دے تے حضور ویکھو غلامہ دا خیال کی میں کر دے شام ہوئی نا تے بچی بکری تے ڈول لے کے گئی نبی پاک نو عرض کر دی یا رسول اللہ میرے ابو جی سفر تے گئے نے تے ذرا بکری دا دودھ نہیں چو دیں دے نبی پاک نے ڈول رکھ کے نا تے بکری دا دودھ دھویا نا جدوں تے او ڈول بھر گیا بچے ٹری تے نبی پاک فرما دے بیٹی کل 2 ڈول لے کے آ اگلے دن بچی 2 ڈول لے کے دو میں بھر گئے نبی پاک فرمایا بیٹی کل 3 لے کے آئے ان بچی 3 ڈول لے کے بھر گئے اگلے دن فرمایا 4 تے اگلے دن فرمایا 5 ڈول میرے نبی نے بکری چو دودھ بھر دیتے 5ویں دن صحابی رسول آگے گھر تے شام ویلے جدو بہ کے بکری دا دودھ دھویا نا تے ادھا ڈول بھی نہ بھریا
ڈول بھی نہ بھریا ہن اگلی گل بڑی لطف والی ہے بیگم نہ اس طرح کر کے نہ بڑے غصے نہ تے خامد دے کول کھلو کے تے بڑے غصے نہ ویکھی جاوے صحابی رسول اپنی بیگم وال ویکھ کے فرماندے نے میرے وال انج کیوں ویکھنی ہے جڑا جملہ انہاں دی بیگم نے فرمایا نا او مینوں بڑا لطف والا لگدا ہے تے بیگم بڑے غصے نہ خاوند وال ویکھ کے کہندی اے ساڈی بکری خراب کر چھڈی جے ساڈی بکری خراب کر چھڈی جے آپ نے فرمایا کیوں تے بیگم کہندی ہے نبی پاک نے کل 5 ڈول بھر کے بھیجے تواڈے کول ادھا نہیں بھریا جا رہا پر جڑا اگلا جملہ او تے کمال ہو گیا بھائی صحابی رسول اٹھ کے بیگم دے سامنے کھلو کے نا تے انج کر کے اپنے ہاتھ بیگم دے سامنے کر کے فرما دے نے میرے ہاتھ کو محمد دے ہتھاں ورگے نے ہائے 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 کوئی ایویں لوگ کہندے اڈیاں چکے میں نبی ورگا کدے صحابہ دا عقیدہ ویکھ اپنے ہاتھ بیوی دے سامنے کر کے فرما دے میرے ہاتھ کو محمد دے ہتھاں ورگے نے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوے کافر جیڑا وکھے آکھے میری ملت دے نوجوانوں اما حلیمہ دیاں بکریاں فرما دی ایک دودھ نہیں سی دیندی ہن ایک ہی انہاں دے چھڑ دیے برتن ہی مک جاندے نے 3 مہینے دی عمر 3 مہینے دی تے حضور چیزاں نو پکڑ کے ٹر دے سن 6 مہینے دی عمر مبارک تے جدو نبی پاک دوڑ دے سن 9 مہینے دی عمر سی جدو نبی پاک تیر اندازی فرما دے سن تے جڑا تیر لگان دے سن نشانے تے جاندہ سی ہو سکتا ہے جو میرا خیال ہے کہ اما حلیمہ جو پوچھیا تے ہو بھائی گا کسے دن آجی ایڈیاں بھی کالیاں نے تے آکھیا اماں جی پچھلے نبیان دی عمر 1000 سال ساڑی ظاہری عمر 63 سال او دے 40 سال حکم اعلان نبوت ہی نہیں کرنا پچھے رہ گئے 23 سال انہاں 23 سالوں دیاں راتاں جاگ کے رب نہ گلاں کرنی ہے پچھے رہ گئے دن انہاں دنوں وچ ابو بکر نو صدیق اکبر بنانا ہے عمر نو فاروق اعظم کرنا ہے عثمان نو غنی بنانا ہے علی نو حیدر قرار کرنا ہے بلال نو اجے کعبے دی چھت تے چڑھانا ہے بیزار نو اجے ابو ذر بنانا ہے تے ویلا تے تھوڑا جاتے ایسا کوئی پگوڑے چیتے نہیں نہ بیٹھے رب نے بھی آکھیا ہوئے گا سونے جلدی جوان ہو میں تیری جوانی دیاں قسمہ چکنیاں نے 3 مہینے دی عمر 3 مہینے دی بابا جی نے آکھیا لوری میں ایک اور واقعہ سنانا سی بس آج لوری سن لو نبی پاک 3 مہینے دی عمر تے اما حلیمہ فرما دی میں کام پی کران تھی میں ویکھیا نبی پاک نا ایک ہاتھ دیوار نال ایک زمین تے رکھیا تے حضور اٹھ کے کھلو رہے فرما دیا میں توڑی کے درے حضور ڈگ نہ جامن فرما دیا میں قریب آئی تے حضور ٹر پہ اچھا جھوک والے انج کریو گھر جاؤ نا اپنی امی کو بیٹھ کے پوچھو امی جی جدو میں پہلے دن ٹریا سا تے تہانوں کی ہویا سی تے ماں پھر کول بٹھا کے متھا چوم کے آکھے گی پتر جدو پتر پہلے دن ٹر دے یا پہلے دن بول دینے نا اس دن ماما نو انہیں چاہ چڑھ دینے نا کہ اس دن ماما اپنی ماں نو فون کر کے کہندی آج میرا پپو ٹریا ہے آج میرا مٹھو بولے آئے اس دن ماما صدقے دیں دیا تاریخاں لکھ کے رکھ لے دیا انہیں چاہ چڑھ دے ماما نو اچھا تے بیڑا ہوئے حلیمہ دا ٹردہ ہوئے کملی والا اس ماں نو خبرے کیویں دے چاہ چڑھے ہونگے اما حلیمہ دوڑ کے نبی پاک نے چکے سینے لگا کے عربی دی لوری سنائی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف نے اما حلیمہ دی اس لوری دا پنجابی چا ترجمہ فرمایا نامہ بھائی لوری آپ فرما دے اما حلیمہ سینے لگا کے فرما دیاں نے آپ فرما دیاں وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وہ باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کھیڈ لے میری گود اندر وے تو باہر نہ کھیڈن جایا کریں نالے متھا جم کے فرما دیوں نے وے تو چڑے جوانی خیر بھی تینو نظر نہ لگے غیر دی وے تو چڑے جوانی خیر بھی تینو نظر نہ لگے غیر دی نوی منا کے دیکھ لواں تے
تو کدے کدے رس جایا کر وے میں بھی منا کے ویخ لواں وے تو کدے کدے رس جایا کر فرما دیے صدقے میں تیرے صدقے میں تیرے لیکھ دے چند سورج تینو ویکھ دے تینو جیڑی بھی شے دی لوڑ ہوئے سانو سجنا تو فرمایا کر کھیڈ لا میری گود اندر بار نہ کھیڈن جایا کون ہے جڑا کہے میرے نال رسول ہی رس جائے معاذ اللہ ایک کوئی دھرتی تے حلیمہ ہے جڑی کہندی سی تو رس پھر ویکھ میں تینوں کیویں چوم چوم کے مناونی ہاں میں بھی منا کے ویکھ لواں تو کدے کدے ہی رس جایا کر اللہ کرے اما حلیمہ